السلام علیکم، تسیں ویکھ رہے او ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ پاکستان وچ کروڑاں ارباں روپئیے لا کے سرکار کوئی وی سہولت جد لوکائی نوں دیندی اے اتے اوہ کروڑاں ارباں the project ویکھدیاں ویکھدیاں برباد ہوندا وکھائی دین لگ پیندا اے تے اسیں لوکائی سارا ملبہ سرکاراں اتے سٹ دینے آں۔ اج دی ایس اچیچی رپورٹ وچ تہانوں دسیا جاوے گا کسے وی سرکاری کھاتے نوں کھوہ کھاتے ٹورن وچ کس کس دا مکھ ہتھ ہوندا اے۔ دوجی گل، پاکستان دے سرکاری محکمیاں وچ وکھ وکھ ناماں توں جو رشوت منگی جاندی اے، اس وچ کنا کو سچ اے؟ تہانوں سارا کجھ دساں گے۔ ایتھے رکھ نیوز ولوں لگاتار 3 دن گجرات دے عزیز بھٹی شہید ہسپتال دے وکھ وکھ شعبیاں دی کارکردگی ویکھ کے تہاڈے نال نرپکھ جانکاری سانجھی کراں گے۔ ایس اچیچی رپورٹ دے اخیر تک ساڈے نال جڑے رہیو۔ بیتے ورھے اپنی گھرآلی نوں لے کے گجرات دے عزیز بھٹی شہید ہسپتال جانا ہویا۔ عزیز بھٹی ہسپتال ضلع گجرات دا سب توں وڈا ہسپتال اے، جس دے اندر علاج معالجے دی ہر سہولت رکھی گئی اے۔ پھٹ لگے دی پٹی توں لے کے دل دماغ دے آپریشن تک ایس ہسپتال وچ وڈے وڈے تے قابل ڈاکٹراں ہتھوں ہوندے نیں۔ جو معاملہ میرے نال پیش آیا، جو اکھیں ویکھیا، اوہ جانکاری تہاڈے نال سانجھی کرنا۔ عزیز بھٹی شہید ہسپتال وچ رب نے پتر دی شکل وچ اولاد دتی۔ جدوں آپریشن تھیٹر وچوں عملے ولوں بال نوں باہر لیاندا گیا، اوتھے پہلاں بچے دی صحت بارے جانکاری دتی گئی، فیر اندراج کیتا گیا، بال دے پیر دے نشان رجسٹر اتے لائے گئے۔ جدوں بچہ حوالے کیتا گیا تے نال ہی مبارکباد منگن لگ پئے۔ میں اپنی خوشی نال 500 دا نوٹ کھیسے وچوں کڈھ کے اس ہسپتال کرمچاری نوں پھڑایا تے اوہ جوان بھیڑا جیہا منہ بنا کے آکھن لگا، "کی دے رہے او؟ تہاڈے کولوں مبارک منگی اے مڑے دی۔" میں اوہنوں 500 ہور دتا تاں وی اوہ خوش نہ وکھائی دتا، منہ نال بڑبڑاندا اندر ٹر گیا۔ اس توں بعد بال نوں ہسپتال دی نرسری وارڈ وچ گھلیا جاندا اے تاکہ بال دی صحت بارے ہور اگلے ٹیسٹ کیتے جان۔ نرسری وارڈ وچ لے کے جان والا کرمچاری اوتھے جا کے مبارکباد دین لگ پیا، "سانوں وی ودھائی دیو۔" اوہنوں آکھیا، "اوتھے دے تے دتے آ۔" "ایہہ نہیں، اوہ ہور نیں، اسیں ہور آں۔" اوہنوں آکھیا، "ایہہ سرکاری ہسپتال اے، ایتھے اوہ سفید پوش بندے آؤندے نیں جو پرائیویٹ ہسپتالاں وچ ودھائیاں نہیں دے سکدے۔ تسیں تے ایتھے وی پرائیویٹ ہسپتالاں نالوں ودھ خرچہ کروا رہے او۔" 500 اس نوں دتا۔ لگ رہیا سی ہسپتال دا سارا عملہ ہی بھکھا ہویا پھردا پیا اے۔ جدوں وڈی وارڈ وچ آئے تے اوتھے سیکیورٹی گارڈ توں لے کے صفائی کرمچاری، نرساں تک پچھن آ گئے، کڑی ہوئی اے کہ منڈا؟ جد اوہناں نوں دسیا کہ منڈا ہویا اے، ہر اک ودھائی منگن لگ پیا۔ اوہناں ساریاں نوں سفید پوشی والا لیکچر دینا پیا۔ ساریاں منہ وٹ لیا۔ جے کسے نوں 200 دتا تے آکھن لگی، "ایہہ وی رکھ لو تسیں۔" اک ڈھلدی عمر دا چوکیدار پچھن لگیا، "مڑا ہویا کہ کڑی؟" میں اوہنوں دسیا کہ رب نے مڑا دتا اے تے آکھن لگیا، "فیر تے مبارکباد بندی اے۔" جس ویلے اوہ بے رحم چوکیدار نوں میں پچھیا کہ جے کڑی ہوندی تے فیر مبارکباد نہیں سی بندی؟ ہسپتال دا عملہ روپیاں دی لالچ وچ اینا کو انھا ہو چکیا اے کہ اوہناں نوں نہ تے کسے دی سفید پوشی دا احساس اے تے نہ ہی کسے دے جذبات دا۔ ہسپتال دے پربندھکاں دی گل کیتی جاوے تے پنجاب سرکار نے انھا روپیہ لوکائی دی سہولت لئی ہسپتال نوں جاری کیتا، جو کہ وکھائی وی دتا۔ ہسپتال دے کسے وی وارڈ وچ لگے جاؤ، لگدا ہی نہیں کہ پنجاب دا سرکاری ہسپتال اے۔ بالکل انج لگدا اے جیکن کسے یورپی ملک دا ہسپتال اے۔ وارڈاں وچ مریضاں لئی اتے تھلے ہون والے سوہنے پلنگ، صاف ستھریاں نویاں چادراں، چم چم کردے فرش، ہر پاسے چانن کردیاں راہداریاں۔ ہر بندہ ہسپتال انتظامیہ توں خوش وکھائی دتا۔ اوسے ہی ہسپتال وچ ساڈی لوکائی عوام دی گل کیتی جاوے تے مینوں ایہہ گل کردیاں ماڑا بالکل نہیں لگے دا کہ ساڈی عوام وڈھن جوگی اے۔ ساڈی لوکائی نوں دماغی طور اتے بالغ ہون وچ لگدا اے ہالی وی صدیاں لگن دیاں۔ ہسپتال دی اک اک لیٹرین لکھاں روپیہ لا کے تیار کیتی گئی۔ ساڈی عوام نوں اج تک لیٹرین وچ ہگن دی جاچ وی نہیں آئی۔ لیٹریناں دے کولوں وی لنگھن نہیں ہوندا۔ ہمت کر کے جو جد اندر گیا تے لیٹرین دی راہداری وچ ہی کسے بدبخت نے ہگیا ہویا سی۔ ہتھ دھون والے بیسن دے تھلے بالاں دے پیمپراں دیاں ڈھیریاں۔ 3 دن عزیز بھٹی شہید ہسپتال وچ گزارن توں بعد حساب کریے تے گل پرائیویٹ ہسپتال جنے خرچے اتے آ کے مکدی اے۔ تیجے دن فیصلہ کیتا کہ میڈیکل سپرنٹنڈنٹ نوں مل کے عملے دے گھٹیا کردار بارے اولامہ دتا جاوے۔ میڈیکل سپرنٹنڈنٹ تے نہ مل سکے، پر نوجوان ڈپٹی میڈیکل سپرنٹنڈنٹ ڈاکٹر باسط ہوراں نے سماں دتا۔ ڈی ایم ایس صاحب نوں ہسپتال دے ودھیا پربندھ اتے ودھائی دتی، نال دے نال اپنی لوکائی دے ماڑے کماں بارے دسیا۔ ہسپتال دے عملے بارے ساری گل اوہناں دے موہرے رکھی۔ ڈپٹی میڈیکل سپرنٹنڈنٹ سید باسط ہوراں مطابق سانوں ایس توں پہلاں وی بڑے اولامے لبھے نیں۔ عملے دے، خاص کر گائنی شعبہ دے عملے دے۔ اچ پدری میٹنگ وچ اوہناں نوں شرم وی دوائی، وارننگ وی دتی۔ اوس ویلے تے معافی منگ لیندے نیں، بعدوں فیر شروع ہو جاندے نیں۔ لوکائی نوں آپ چاہیدا اے کہ ایہناں نال تعاون بالکل وی نہ کرن۔ سید باسط علی ہوراں نے لوکائی نوں صاف ستھرائی دا خیال رکھن دی وی اپیل کیتی اے۔ اوہناں مطابق عزیز بھٹی شہید ہسپتال تہاڈا اپنا ہسپتال اے تے ایس ہسپتال دا خیال وی سب نوں آپ ہی رکھنا چاہیدا اے۔